محمد دی عزت اور عظمت واسطہ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما. بنیاں نے مجلس دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے انہاں دی قبراں نوں منور فرما. جڑے مرحومین نے اس سال ثواب واسطے اس مجلس دا انعقاد ہویا مالک اللہ انہاں دے درجات بلند فرما. جتنے مومنین ذمہ دعائیں لائیاں مستجاب فرما. پریشان حال مومنین دی پریشانیاں دور فرما. مسافرین دے سفر بے خطر فرما. میرا اللہ پر عشوب دور سڑے حقیقی وارث امام زمان دا جلد ظہور فرما. سر شمار انہاں دے آوان و انصارت فرما. قلب نازنین آقا نو ساڑے تو راضی اور خوشنود فرما. ربنا تقبل منا انکا انت السمیع الدعا. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت ہر دشمن دلانت. صلوات پڑھو بر محمد و آل محمد. یہ جڑے نوجوان پیچھے تشریف فرماؤ کہ خالی جگہ موجود ہے صلوات پڑھتے ہوئے سامنے تشریف لے آؤ. بزرگ بیٹھے رہے اپنی جگہ تے. جڑے نوجوان پیچھے تشریف فرماؤ بلا فاصل دے بننے والے فاصلہ چنگا نہیں لگتا. مجلس دے ایک ماحول بناؤ. سامنے جگہ موجود ہے سامنے تشریف لے آؤ صلوات پڑھتے ہوئے. اللہم صلی علی محمد و آل محمد. اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بھی بآواز بلند صلوات پڑھو. صلوات پڑھن نال بخل دور ہوندا ہے. صلوات اونچی آواز نال پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. بارہویں آقا دے ظہور دی تعجیل واسطے بھی ایک دفعہ زبانہ نو معطر کرو بآواز بلند صلوات پڑھو. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد. صلوات. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. سید العرب والعجم مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین. صلوات. صاحب تاج والمعراج والبراق والعلم. اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والكلام. احمد المصطفى. صلوات. وعلى وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين. صلوات. زينة المسجد والمنبر فاتح العهد والبدر والهنين وبير العلم أبي الحسن والحسين. سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين. صلوات. وعلى السيدة الجليلة وسطی آئی نبی دی مخدومہ ہے. جدا محمد دی یتیم ہوئی مظلوم تھے
مغمومت محرومت انا کے میراث ابھی یہ دا خالی واللہی بطول مسلمانہ لقب عطا کیتے اللتی قالت سبت علیہ مصائب روپیو عربی دے لفظ میں خطبے جو لفظ آکھن ہر مومن دی اختر ہو گئی ہے قیام ہستی دے جملے نہیں قیام ذاکر وائد خطیب دے جملے نہیں بدول دنوا جڑی بابے دے بعد بابے دی قبر تے آگے بیٹھیا دیئے بابا دی رول گئی ہے اجرکم اللہ سوائے غم حسین دے دنیا میں کوئی غم نہ ویکھو صفائی داڑیاں لے میرے سامنے موجود ہو دھیاں لے پیو تشریف فرماؤ علادار ماتمدار دھیاں تے کوئی مصیبت آوے دھیاں اپنیاں مصیبتاں پیوانو نہیں دسیں دیا دھیاں اپنے اتے آوانا لے مسائب ماوانو دسیں دیا نا اللہ جانے مسلمانا او نبی دے بعد نبی دی دینال کیوں جیا سلوک کی دایا زہرا ماں دی قبر دے نہیں آئی بابے دی قبر دے آگے رو رو کے بیٹھی آدھی بابا دی رول گئی ہے اجرکم اللہ ہے کر کے رونا لے سوائے غم حسین میں دنیا دا کوئی غم نہ ویکھو برباری جو خالی ولی ہے بابے دی قبر تے آگیا دی بیٹھی ہے بابا انی واقفتون بابا تیرے ممبر دے سامنے کئی گھنٹے کھڑی رہی مسلمان کرسیاں تے بیٹھے رہے آدھی ہے بابا چھڑی کھڑی نہ رہی مینو یہ ارمان ہے بابا انی سائلتون میں آگ منگ دی رہی او جھٹ لے دے رہے اجرکم اللہ سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو آدھی بابا حق نہ دے میں نہ کوئی ارمان آئی آدھے آئین زہرا تم مسئلے تم بھول گئی ہے آدھی بابا میں تیری عالم غیر معلمہ دیا میں آدھے آئین تم مسئلے تم بھول گئی اجرکم اللہ ٹر گئے اللہ دے نبی عزادار بیٹھے ہو اجا نبی نو ٹریا دے عزادار سا نہیں ہویا مدینے دے رانا لے آدھے میں ڈٹھے سیدہ دے گھروں دھواں بلند میں سوچن دے مجبور ہویا شالا خیر ہوئے کوئی مدینے جو ٹر ونجے مدینے دے رانا لے او دے گھر کھانا پکا کے لائے ہوئے دینا چند دن تائیں مرانا لے دے چلے آگ نہیں بلدی اجا نبی نو ٹریا زیادار سا نہیں ہویا سیدہ دے چلے آگ بلی ہوئی اوے سلا گیا لے واتے میں ٹردہ ہویا زہرا دے دروازے تے آیا آدھے میری آنکھی نہ ہوئے نہ آئے منظر نہ ویکھا آدھے چلے دی آگ نائی سیدہ دا دروازہ بوئے تے فوج اجرکم اللہ ہے کر کے رونا لے مالک تیری آوازہ تے رحم کرے آدھے میں دروازے تے آیا بعض آدھن جو فقط دھمکی مل لیے سیدہ دا دروازہ نہیں جلا آدھے میں آیا میں کے دکھے سیدہ دے دروازے تے آگ دے شولے بلند آئے آونا لے پیر دی ٹھوکر ماری ہے ایک پاسے پتھرانی دیوار بے پاسے جلدہ ہویا دروازہ درمیان جو سیدہ اجرکم اللہ سیدہ دیاں چیخاں بلند ہویا آدھی فضا جلدی منو سہارا دے میرا موسے نہ مارے آگے
اجرکم اللہ فوج گھر داخل ہوئی علی مولا مسلمان گرفتار کر کے مسجد لے گئے او عزاداروں جدا تھوڑا جیا سیدان غشت وفق ہویا ہے اپنے گھر دا بدلے ہویا ماحول لچھائے غیر محرمہ دے قدمہ دے نشال اپنی مرد بھول گئی ہے آدھی فضا دسا میرے گھر کون ہے اجرکم اللہ دی سین تیرے گھر فوج آئی ہے او سیدوں غیر سیدوں فوج دا سنائے اپنے پاسے دا درد بھول گئی ہے آدھیے جے فوج آئی ہے دسا میرا سردار علی گدے اجرکم اللہ مدافع ولایت سین دیادی سین تو مسلمان گرفتار کر کے لے گئے زخمی بطول دائی دریے جدے علی لئی ویندے آئے آکے زہرا علی دے کمر باندے جہاں دبائے اس مجمع کوئی سید بیٹھا ہوئے مہمان سمجھ کے معاف کر دے ہوئے اولاد دے سامنے ماں دے دکھ پڑنا اوکھا ہوگا ہے اس سے دون روایت نہ ہوگی میں نہ پڑھا سیدہ ہاتھ نہیں چھڑیں دی ظالم چھڑیں دے رہلا اس سے دون ایک ظالم نہ ہاتھ بلام گئے یہ جی آج رسالت ملا ہے آدھی بابا دی کماچ ودی جلے جی لعنت اللہ علی القوم الظالمین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى والصلوات دعا ہے مالک کائنات تو ریاسو قبول فرماوے سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ دیکھو جتنی حاجات لے کے آئے ہو جولیاں بھر کے اٹھی وہ انہاں دو مندی قبولیت واسطے آواز بلند صلوات پڑھاؤ احباب اہل بیت میرے نہایت ہی واجب القدر سامعین صبح دی مجلس شروع تھک ونجنا فطرت انسانی شامل زیادہ طولانی گفتگو نہیں میرے بعد دو بہترین پڑھن والے علماء کرام موجود میں جناب کے سامنے جس آیت مجیدہ کی تلاوت کی تھی اس آیت نو آیت مودت دل کائنات دے رسول اللہ دے نبی دی 63 سال زندگی 40 سال اللہ دے نبی زبان نال تبلیغ نہیں کی تھی عمل نال تبلیغ کر کے لوگاں تے ثابت کیتا ہے میں صادق بھی ہاں اور امین بھی ہاں دشمن ہیں کافر تے منافق رسول دی صداقت دی بھی گواہی دیندے ہیں امانت دی بھی گواہی صلوات پڑھو بر محمد والے محمد 23 سال پہلی وحی دے بعد قرآن بھی نازل ہوتا رہا اللہ دی شریعت لوگوں تک پہنچاندے رہے اور پھر امت ایسی ظالم طرح طرح دیاں پریشانیاں تے مصیبتاں پیغمبر تے آئیاں ساحر تے جادوگر لوگاں سدیا خود کائنات تے رسول آتے ہیں اتنی اذیتاں اللہ دی شریعت نو اپنی امت تک پہنچاونے کہ میں مصطفیٰ نو ہویاں اتنی مشکلات اور اذیتاں 1,24,000 نبی جو ہور کسی نبی نو نہیں ہویاں اتنی اذیت اور مشکلات کے باوجود اللہ دی شریعت اور دین ساڈے تک پہنچایا کسے کول کسے شے دا مطالبہ نہ کیتا حکم خدا بندی ہویا میرا حبیب اے جڑی رسالت لوگاں تک پہنچائی ہے ہاں انہاں دا اجر دا مطالبہ کر میں اللہ دا حکم ہے انہاں نو آ کے اس رسالت دا بدلہ تواڈے کول میں ہور کوئی شے نہیں منگدا اس 23 سال دے عرصے دیاں مشکلات اور شریعت پہنچاون دا بدلہ ایو کچھ منگدا جو میرے قریبیاں نال مودت رکھنا اور مودت سے اہل بیت حکم خدا بندی ہے اللہ فرض دے واجب کی تھی اور اس دا منہ بول دا ثبوت صبح تو لے کے اس وقت تک آرام بھلا کے اپنا کاروبار چھوڑ کے زندگی دیا مصروفیات چھوڑ کے تیرا یہ صف ازاد بے ونجنا اس گل دا منہ بول دا ثبوت ہے
کسے شے دا مطالبہ نہیں. اب پھر اگر اہل بیت دی مودت اللہ دی طرف واجب تو انہاں دی معرفت بھی ساڈے اوتے ضروری. کائنات دے رسول کو دو صحابیاں آ کے پوچھیا یا رسول اللہ آئے مودت نازل ہوئی توڑے قریبیاں دی مودت دا حکم ہوئے سانو اپنے قریبیاں دا تعارف کراؤ وہ توڑے قریبی ہن کون جنہاں دی مودت دا حکم اللہ نے دیتا ہے. کائنات رسول فرمایا بول نہ بجنا ہو زمانے والے میرے قریبی ہم علی و فاطمہ والحسن والحسین. میں مصطفیٰ دے قریبی جنہاں دی مودت کا حکم خود خدا نے دیتا ہے. میرا بھائی علی ہے, میری دھی سیدہ, میرے دو شہزادن جڑے جواناں نے جنت دے سردار ہیں. پھر اتنا امر مہم کیونکہ خود خدا نے فرمایا میں چھپے ہوئے خزانہ ہم. میں چاہا جو لوگ میری معرفت حاصل کریں میں 14 نو خلق فرمایا. لوگ انہاں ہوئے کہ میں تک پہنچن کیویں جو مخلوق اتنی باعظمت ہے انہاں دے خلق کرن والا خالق کتنا باعظمت ہو سی. انہاں دے فضائل و کمالات ویکھ کے لوگ میں اللہ تک پہنچن. اور کائنات دے رسول نے فرمایا خود امیر کائنات نو یا علی لولا نانو ما عرف اللہ, علی تو تے میں اس روئے زمین تے نہ ہوندے لوگاں نو اللہ دی حقیقی معرفت ہی حاصل نہ ہوئے. اور یہ 14 ہیں اللہ نو اللہ منواون اللہ دی اور خالص توحید سر فخر نال بلند کر کے زندگی کر زمانے سے رچا کر کے جی. خالق نے تین وہ 14 نمائندے عطا کیتے جڑے دنیاوی یونیورسٹیاں چو پڑھ کے نہیں آئے جدا زمین سے آئے اللہ دی الہی یونیورسٹی چو پڑھ کے زمین سے آئے. اس خالق دی معرفت لے کے آئے. پھر اللہ دی توحید نو انہاں خالص طور تے تیرے اور میرے تک پہنچایا. جڑے مکتب جعفر صادق تو دور ہوئے نا انہاں دی توحید دا مطالعہ کر. کہیں آکھیا جی میں اللہ نو کئی دفعہ خواب وچ ڈٹھا ہے اتنا موٹا ہی سرما پائی ودائی تے جڑے کرسی تے بند آئی کرسی دی آوازاں نکل دیاں. نہیں میرا دوست, مکتب جعفر صادق دے نزدیک او ذات وحدہ لا شریک ہے. نہ اس دی ذات وچ کوئی شریک نہ اس اللہ دی صفات وچ کوئی شریک. اور جسم و جسمانیت تو مبرہ ذات ہے اور انہاں دی معرفت ضروری ہے. کیسے خالص 14 نمائندے آوا جدیں کوئی توحید تے مشکل آوے آنا یہ 14 میدان عمل وچ نظر آوے نا. ایک منکر ملحد ابو شاکر تحسانی آئے تیرے اور میرے 6ویں امام دی خدمت نال چھوٹا جہا بچہ. میں زیادہ گفتگو طولانی نہیں کرنے قبلہ دے حوالے ممبر دسنا چاہنا اللہ نمائندے کیسے عطا کیتے. اس دروازے نو چھڑے سے اللہ دا خالص دین نہ مل سیا. یہ دین وہ دین ہے جڑا خدا فرمائے اور یہ نمائندے پیغمبر نہیں بنائے پیغمبر دسائے. انہاں نمائندے دے بناون والی ذات بھی اللہ وحدہ لا شریک ہے. 6ویں امام دے سامنے آئے نال چھوٹا جہا بچہ. اس بچے دے ہاتھ وچ مرغی دا انڈا. معصوم پوچھیا اے دسا تو ہے وجود خدا دا منکر؟ آکھن لگا ہاں جعفر صادق ایک کائنات آپے بن گئی ہے تے آپے چل رہی ہے تے ختم ہوئے سی کوئی اس کا بناون والا سانے کوئی نہیں. معصوم فرمایا اچھا تو ہے وجود خدا دا منکر؟ ہاں. معصوم فرمایا اچھا یہ دسا کوئی ایو جہا بند کلا ڈٹھئی جس کا کوئی رستہ نہ ہوئے. اس بند کلے دے اندر ہوئے 2 دریا, ایک دریا سونے دا ایک چاندی دا. انہاں 2 دریاواں دے درمیان کوئی حائل تے دیوار نہ ہوئے. متیو دریا آپس وچ نہ ملنے. حیران ہو گیا دے جعفر صادق میں تے یہ بند کلا ڈٹھا ہی نہیں. معصوم فرمایا بصیرت دی بھی کمی ہے بصارت دی بھی کمی. اپنے پتر دے ہاتھ وچ مشاہدہ کر. حیران ہو گیا دے اے بند کلا ہے تے مرغی دا انڈا ہے. معصوم فرمایا ہاں ایو ہے او بند کلا جس دے اندر 2 دریا, ایک دریا سونے دا ایک چاندی دا. انہاں 2 دریاواں دے درمیان کوئی دیوار کوئی نہیں. آتن جعفر صادق دسے بغیر دیوار دے جڑی ذات 2 دریاواں نو ملن نہیں دیندی وہ ذات میں جعفر صادق دا اللہ ہے. اللہ یا رسول اللہ یا اللہم صلی علی محمد و آل محمد. پھر کچھ عرصے بعد اس انڈے چ کوئی شے داخل نہ ہو سی.
اس سے بند کلے جو ایک زندہ مخلوق بہرا سی آکھن لگے جعفر صادق کو ابو شاکر دہسانی بغیر کوئی شے اس کلے دے داخل ہویا زندہ مخلوق نو بہر لے آون والی ذات میں جعفر صادق دا اللہ ہے آیا آئی تو ملحد آئی جنا واپس گیا تو موحد بن کے امام دی حکومت تمہیں کیسی عظمت ہے امام دی مولا درس دینے بیٹھن شاگرد سامنے جی میں تسا سامعین تشریف فرماؤ ایک وجود خدا دا منکر ہے وہ جتنے وجود خدا دا منکر نظر آوے نا تے اللہ دی توحید خطرے چ نظر آوے سادہ لو مومن ہوئے نا کہیں امام دا کوئی ایسا کام ویکھیا جڑا عقل دی تسلیم کرے جو اے عام بشر کام کر نہیں سکدا اے کام خدا کر سکدا یا خدا دا کوئی نمائندہ ذہن وچ فطور اٹھیا ہو سکدا یہ خدا نہ ہوئے وہ ہستی فوراً سر سجدے چ رکھ کے اس دا ذہن جو گمان دور کر کے آکھیا خبردار اللہ اسا نہیں اللہ وحدہ لا شریک ہے جس دے سامنے اسا چودہ ہی جھکدے ہوئے نظر آتے ہیں مولا درس بیٹھے رہتے ہیں آئے ہائی وجود خدا دا منکر معصوم نوادے میں تو نال مناظرہ کرنا چاہنا خدا دا وجود ہے ہی کوئی نہ کائنات آپے بن گئی بیٹھے معصوم پوچھے اچھا یہ دسا یہ جڑے میرے شاگرد بیٹھے نا یہ میرا نام ہی جان دین میرے والد دا نام ہی جان دین تو اپنا تعارف کرا تیری اور میرے درمیان ہو سی گفتگو اس گفتگو نو انہاں بہر اپنی چوکاں تے ڈیریاں تے بہ کے ذکر ہی تے کرنے نا جو دو ہستیاں دے درمیان مناظرہ ہویا اللہ دے وجود دے اوتے تو اپنا نام دسا تیرا نام کیا ہے معصوم نہ پوچھے تھوڑی دیر سر جھکا کے بیٹھ رہے ود اٹھی کے تے ٹر پئے اور شاگرداں دے مولا تے اللہ دے وجود تے مناظرہ کرن آیا تساں نہ پوچھے سر جھکا کے بیٹھ رہے ود اٹھی کے تہاڈی محفل جو برخاست چھویں امام فرمایا تانوں نہیں پتہ اے آئی بڑا سیاںا تے زیرک سارے درمیان مناظرہ ہی ہو گیا ہے اپنی شکست تسلیم کر کے میں جعفر صادق دی محفل جو اٹھی کے لگا گیا یا مولا سندہ کوئی گل ہی نہیں سنی تسا نہ پوچھے وہ تھوڑی دیر سر جھکا کے بیٹھ رہے تسا دیو مناظرہ ہو گئے معصوم فرمایا ہاں اے ہائی وجود خدا دا منکر اللہ دا انکاری آئی تے اپنا نا رکھی بتائی عبداللہ جلے نہ پوچھنا اس کو پتہ لگے جو امام نہ کیوں پہ پوچھ دن میں دسیندہ ہوں نا میرا نام ہے عبداللہ دوجا سوال کر کے جعفر صادق آکھیا او کیڑا اللہ کس تا تو عبد اور بندہ ہے جدا اللہ دا وجود کوئی نہیں تو اپنا نام عبداللہ کی میں رکھی بندہ ہے کس انداز نال ہر شخص نو اس دی بسات علمی دے مطابق جواب دیتا اور توحید خدا نو بچایا ناب اور خالص توحید سارے تک پہنچائی ایک شخص سے توحید آخری گل توحید خالقیت کا دعویٰ کیتا میں خلق کرن والا میں خالق کریندہ کی آئی پانی تے مٹی دا گارا چ بناویا ایو جی ترکیب ذہن چاہ گئی جو تھوڑی دیر بعد اس سے پانی تے مٹی نو جلے گوند کے رکھیا نا اسی جو کیڑے بن کے ٹرن لگ ونجے نا آواز ساتھے لوگاں نو آکھیا میں ہاں انہاں کیڑے آندا خالق دے دیان بھی اکھی دے سامنے مٹی تے پانی رلائے تے بن گئے ہو سکتا ہی ہو بڑا بڑا اللہ ہوئے چھویں امام نو پتہ لگے معصوم شاگرداں نو نار لائے ابن درہم دے دروازے تے میں سنے تو خالقیت دا دعویٰ کریں دے جو میں ایک مخلوق دا خالق ہاں ادھا جعفر صادق فقط دعویٰ نہیں آکھو دا تو دے سامنے یہ مخلوق خالق کر رہا معصوم فرمائے کر پانی تے مٹی نو رلایا تھوڑی دیر بعد کیڑے بن کے ٹرن لگ گئے ادھے ویک جعفر صادق انہاں کیڑیاں نو خلق کرن والا میں ابن درہم ہاں سن سو چھویں امام کیا فرمایا فخر کیتا کر رئیس مذہب جعفریہ جعفر صادق خالق نے کیسے نمائندے نصیب کیتے تیرے اور میرے اس معصوم امام فرمایا تو انہاں دا خالق آدھے تو انہی آنکھی دے سامنے تا خالق فرمائے معصوم فرمائے جے تو خالق ان دسا انہاں کیڑیاں دی تعداد کتنی ہے
آدھے کیڑے زیادی تعداد جن میں نو گرنا پوسی جو کتنے نے معصوم فرمایا تو خلق کرن والے نسا نر کتنے تے مادہ کتنے آدھے یہ بھی میں نہیں پتا جو انہاں جو نر کتنے تے مادہ کتنے معصوم فرمایا تے خلق کیتا ہے تیری مخلوق ہے تیرا آقا انہاں نو مننا چاہیے ہاں جڑے مغرب والے پاسے جا رہے ہیں نا انہاں نو حکم دے تیرا آقا من کے مشرق ٹر پوین مشرق والے نو آکھ تیرا آقا من کے مغرب ٹر پوین آدھے اے لا شعور ان میری گل منیندے نہیں تیرے اور میرے جعفر صادق امام سامنے آ کے آدھے نو ابن درامات نمائند ساواں انہاں کیڑیاں دی تعداد اتنی ہے نر اتنے تے مادہ اتنے اور جعفر صادق جڑے مغرب والے پاسے جا رہے ہیں انہوں نے حکم دیتا امام دا حکم من کے کیڑے مغرب والے مشرق ڈر پے مشرق والے مغرب یا پیچھے توحید بچائیے اللہ دی چھویں امام آدن ابن درہم اتنی طاقت دے باوجود میں جعفر صادق خالقیت دا دعویٰ نہیں کیتا تو کی میں بیٹھا کریں ہے او خالق انہاں نو زبان عطا کرے او زبان تو سمجھن والا ہوئے یا مخلوق چیخ چیخ کے گواہی دے رہی ہو سی ساڈا خلق کرن والا او اللہ وحدہ لا شریک ایسا ایسے اللہ نے نمائندے عطا کی تھے خوشی کی تھی پھر ایسا ہونا چاہیے مکتب علم ہے مکتب معرفت ہے جس طرح 14 جیسا کوئی نہیں زمانے تیری مثال ہی جی ہوئے جو منن والے جیسے ہی زمانے کوئی نہیں ہونا چاہیے علمی میدان 14 جیسا کوئی نہیں اللہ نے ایسے نمائندے خالق نے تینوں عطا کیتے جڑے دنیا دے بنائے ہوئے ہیں نہ کوئی ممبر تے بیٹھ گیا لولا علی لہلک فلاں علی نہ ہویا فلاں ہلاک ہو ونیا کوئی ممبر تے بیٹھ گیا کیا اکیلونی لست بخیرکم وفیکم علی ابن ابی طالب او زمانے والے میرے کو دور چلے جاؤ تھوڑے درمیان علی موجود ہے اپنا درد ممبر تے بیٹھ کے سناوے میرا اللہ میرے تے کوئی جی مصیبت نہ آوے جڑی مصیبت دے حل کرن واسطے علی موجود نہ ہوے اللہ کیسے نمائندے نق دے علم رکھن والے گیڑا آئے جس حال چاہے اس نو اس دے سوال دے مطابق بعد لوگ آمنا تے شرم کرے نا بھئی کیویں امام کو سوال پوچھئے اس آمن والے نو سوال ہی دسے نا اس سوال دا جواب ہی دسے کیوں لوگ دشمن آئی کدائی سوچی ہی بھائی کہ یہ تو کہیں کچھ نہ دے حکومت انہاں کول پیسہ انہاں کول لشکر انہاں کول کیوں دشمنی ایمن آل کیوں ایمن نو ظاہر دیتی قتل کیتا رستے تو ہٹایا وجہ کیا ہے وجہ ہی آئی ہے کہ علم و معرفت لوگاں چ پھیلاویں نا وہ لوگاں دے جسماں تے حکومت کریندے ہیں ایمن لوگاں دے دلاں تے حکومت کریندے ہیں کیسا مکتب علم ہے منصور دمان کی نو کہا دسے ہے تو تائیں بیٹھے جعفر صادق کول رش نہیں مکدا لوگ ماندے نہیں تیرے کول بندہ نظر کوئی نہیں آندا اور سڑے امام ابو حنیفہ نو کوئی چارہ تلاش کر جعفر صادق نو شکست دے بڑی ہے بدھائی سیانا آکھن لگے کوئی عام ہستی نہیں میں نو وقت دے کوئی اوکھے سوال تیار کرا جعفر صادق نو جو شکست دے بڑی آخری گل زحمت تمام ممبر قبلہ دے حوالے بڑا وقت لیا نعمان ابن ثابت امام ابو حنیفہ نے مشکل سوال تیار کر کے منصور دوانگی کو لا دے ہون جعفر صادق نو بلا جعفر صادق جدا آ گئے آکھن لگا میرا تعارف کروا معصوم فرمائے میں اس نو جاننا تو فخر کی تکار جتنے مذاہب موجود ہیں انہوں دے امام تیرے مکتب دے امام دے یا بالواسطہ شاگرد یا بلا واسطہ شاگرد ایو نعمان ابن ثابت امام ابو حنیفہ دے لولا سنتان لہلک نعمان او 2 سال جڑے میں جعفر صادق دی شاگردی چ گزارے ہیں او نہ ہوندے تو میں ہلاک ہو جا مشکل سوال جو چند سوال کر کے جناب دی زحمت تمام آ بیٹھے پہلا سوال کی دس جعفر صادق دے اولا دساؤ اے ذبیحہ تے مردار وچ فرق کیا ہے معصوم فرمایا خون دا فرق ہے ذبیحہ نو ذبح کرن نال نجس خون بہرا ویندے ذبیحہ دے جسم وچ بچ ونجن والا خون بھی پاک اس دا گوشت بھی طاہر تے پاک آدے کیوں ونیا اللہ خون حلال چ کرے اتنا گوشت برباد نہ ہوئے فرمایا نہیں وہ ذات خون نو حلال نہیں کر سکتی
اس خون چنترے مفسدے جڑا بندہ خون کھاوے کسی القلب بنوے سی اس دے جسم جو بدبو آسی کوہڑ تے جغام دی مرد مبتلا ہو سی آدھے مولا اچھا اے خون ذبیحہ تے مردار دا فرق وقت اے دساؤ سانو کی میں پتہ لگ سی اصل تا بازاری جو گوشت لے آنے آ کے گھر پکا چھڑے نے سانو کی میں پتہ ذبیحہ دے یا مردار دے معصوم فرمایا ہوئی تینو آ میں دساواں اس گوشت نو لے آ آگ تے رکھ پھیل جائے مردار دے سکڑ جائے ذبیحہ دا ہے مشکل سوال ہے سیندہ کے معصوم فوراں جواب دین دے گئے تریہ سوال کر کے دے اچھا اے دساؤ تساں آنکھے ذبیحہ دا خون بہ راندے تے جسم پاک تاں واسطے ہے پھر مچھلی دا ذبیحہ کیسا معصوم فرمایا پانی تو بہ را کے تڑپ کے مر جائے یہ اس دا ذبیحہ ہے اس دے بدن وچ خون ہوندے تھوڑا جدا پانی تو بہ را کے تڑپے اس دے بدن دا سارا خون اس دے منہ وچ اکٹھا ہووے تے اس مچھلی دا ذبیحہ ہووے یہ سوال کر کے دے اچھا یہ دساؤ خدا نو فقط عربی زبان آندی ہے یا بھئی زبان خدا نو آندی ہے معصوم فرمایا ہر زبان دا خالق وقت نماز فقط عربی زبان ہے اللہ نازل کیوں فرمائی معصوم فرمایا تغیر اور تبدل تو بچن واسطے ہر زبان والے واسطے اپنی زبان وچ نماز ہویا کوئی شے ودائی کھڑا ہویا کوئی گھٹائی کھڑا ہویا ادے اچھا یہ دساؤ خدا کہیں ہک جاتے بیٹھے یا ہر جاتے معصوم فرمایا ذات ہر جاتے موجود ہے ادے بتے دسو نماز فقط قبلے والے پاس منہ کر کے کیوں پڑھنے ہیں معصوم فرمایا نظم و انضباط واسطے اگلا سوال کر کے دے اتنا مہم ہے نظم و انضباط وقت اللہ موت دا سبب سے وقت منظم کیوں نہیں فرمایا معصوم فرمایا اگر موت دا وقت سبب منظم تے معین ہو گیا لوگ اپنی موت تو غافل ہو جائیں یہ سوال کر کے دے اچھا جڑے سادات بیٹھے لطف لینا کی فضیلت سادات نو غیر سادات تے کیوں آنکھیں میں دے سید ساریاں تو افضل معصوم فرمایا ایک تھوڑی فضیلت ہے ہر کوئی چاہتا ہے میں سید بن ونجا کدیں ڈٹھے کہ سیدی آنکھیں ہوئے جو میں ملک تے خان بن ونجا یہ ایک سوال کیتا جڑا بعد ساڈے مومنین نو گراں گزردا ہے مولا تواڈے جڑے منن والے نا یہ عمل سست ہے ساڑی مسجدیں جا نہیں لبدی انہاں دی صف کائی نہیں ہوندی ماں رمضان روزہ کوئی نہیں رکھنا ڈاکٹر کو لکھائی ودے ہوندے معصوم فرمایا ہے کہ تیری گل ٹھیک ہے عمل سارے منن والے ہن سست لیکن وہ بھی تینوں کی دساں اے شیطان ہے بڑا بدبخت اس شیطان نے ساڈے منن والے نو عقیدے وچ ورگلاون دی کوشش کیتی تے کامیاب نہ ہویا علی نو کون چھڑیندا ہے پکی علی علی کریں دے نین چھڑیں دے عقیدے ورگ لاون وچ کامیاب نہ ہویا اے شیطان عقیدے دے بعد کوشش کیتی جو میں انہاں نو عمل وچ ورگ لاواں عقیدے وچ کامیاب نہ ہویا شیطان عمل وچ ہو گیا کامیاب تینوں میں یہ دسی ونجاں جو تواڈیاں مسجداں جا کیوں نہیں لبدی ایو شیطان تواڈے لوکاں نو بھی عقیدے وچ ورگ لاون دی کوشش کیتی تے ہو گیا کامیاب عقیدہ شیطان خراب کیتی بیٹھے ہن مطمئن بیٹھے عقیدہ خراب ہے عمل جتنا کریں نو دا فائدہ ہی کوئی نہیں یہ سوال کر کے مولا شہید ساؤ کچھ لوگ ویسے جنت کچھ جہنم پیو جنت تے پتر جہنم وہ جنت پیو واسطے جہنم نہ بن ویسی اتنا پیارا پتر جے دے واسطے ہر شے قربان ہو جہنم وچ کھڑا ہوئے معصوم فرمایا ایسا نہ ہو سی جڑا جنت وچ بندہ پہنچوے سی نا اس بندے دا عقل ہوے سی کامل تے جدا انسان دا عقل کامل ہو سی پھر دوستی اور دشمنی دا معیار اللہ دی محبت ہو سی دنیاوی رشتے نہ ہو سی سوال کریں دا کہ امام جواب دین دے گئے پتہ نہیں لگا امام ابو حنیفہ نو جو محفل کیڑی سامنے کون کھڑا ہو کے آکھن لگا میں نو رب اکبر دی قسم جعفر صادق تو بڑا عالم روئے زمین تے موجود ہی کوئی نہیں کیسے خالق نے نمائندے عطا کی تھے آج دا منصور دوان کی دا یہ چارہ ہی نہیں نہ پورا ہویا وقت اس ٹیکس لایا مومنہ تے خبردار جیڑا ویسی نہ جعفر صادق کو پوچھن پہلے 2 دینار ٹیکس حکومت کو جمع کرے سی وقت جعفر صادق کو مسئلہ پوچھن ویسی وقت خالی ٹیکس نہیں نال انہاں پیکیج دیتا ہے
جڑا ساڈے امام ابو حنیفہ کو مسئلہ پوچھنا سی او کو 2 دینار انعام دے سو مومن ہے جعفر صادق کو مولا مشکل بن گئی اگے جدوں دل کریندا ہے تھوڑی محفل جا کے مسئلے پوچھ دیا سے حکومت ٹیکس لا چھوڑیا ہے معصوم فرمایا مشکل کشا دے مشکل کشا پوترے اور نہ مشکل آپ حل کر چھوڑیے پہلے لگے گئے کرو امام ابو حنیفہ کو مسئلہ پوچھنا مسئلہ ہی پوچھ لیا کرو 2 دینار انعام لے لیا کرو وہ 2 دینار حکومت نو ٹیکس جمع کرا کے میں جعفر صادق کو ٹرائی کرو ٹیکس جمع ہوئے سی یہی پتہ لگوے سی حق کیا ہے اور باطل کیا ہے اس انداز نال اللہ دی توحید نو بچایا اور اللہ دی ایسی ناب اور خالص توحید جیسی اس مکتب کل ہے اور کسی مکتب کل نہیں اور اسے توحید نو بچاون واسطے مولا حسین دا بھریا گھر لگا اجرکم اللہ ساریاں زندگیاں قربان مولا حسین دی نالین چلے اتنا پیارا ہے اس نانے دا دین اس نانے دے دین دے ہوتے اکبر جی 18 سال دیتس 6 مہینے دا اسکاری دیتس ہاں بہناں دے برکی دیتس عزادار بیٹھے اس صبح دی مجلس شروع فطرت تھک ونجنا حق بندا نے جنگ ہوندی ہے مردہ نال مولا حسین دی شہادت دے بعد عزت احترام نال نبی دیا نواسیاں نو مدینے پہنچاوے نا اجرکم اللہ سادات و غیر سادات انج نے کیتا پہلا اعلان ہویا ہے جبرائیل کر کے آدھے لوگو حسین مارے گئے جبرائیل دے اعلان دے بعد ظالم اعلان کیتا ہے کون ہی جڑا حسین دی لاشاں تے گھوڑے بجاوے اجرکم اللہ اتنا پیارا علی دی دھی نو پردہ میرا کستے رہے نالی بہر نہیں آئی لاشاں تے گھوڑے بجدے رہے زینب بہر نہیں آئی لاشاں تے گھوڑے دناون دے بعد ظالم اعلان کیتا ہے لٹ لو انہاں دا باز ہی نہیں رہا تسلی نال لٹے دے رہے لٹن دے بعد چوگرد لائی نے خیمے انبھا او شرفا ساریاں بیبیاں اس خیمے چاہ کھڑیاں اس خیمے سید سجاد بیماری دے بستر تے آلیہ آکے مسئلہ پوچھے ادھی سجاد اکبال خیمے جل گئے تو وقت دا امام نسا اساں جل کے مر ونجنا یا بہر لگی ونجو سید سجاد آدن پھپھی اماں جل کے مرنا حرام ہے بہر لگی ونجو او شرفا علماء دی محفل اجماع بنا لے میں تو ایک سوال کرے نا علی دی دھی جو پوچھ دی کھڑی ہے سید سجاد کو علی دی دھی مسئلہ نہیں جان دی ادادارو مسئلہ جان دی ہے وقت پوچھ دی کیوں کھڑی ہے علماء فرمائدن پوچھ دی تاں کھڑی ہے یہ وقت دا امام ہو سکتا ہے وقتاں دین اچ گنجائش ہوئے زینب جل کے مرونی بغیر چادر دے آلیہ نو باہر نہ آونا اجرکم اللہ کر کے رونا لے بہنہ نو نصیب ہوئے سید سجاد آکھیا پھوپھی اماں باہر پڑو بنو آ گئی علی دی دھی باہر حمید روایت کریں دے آدھے میں ڈٹھے خیمے چاگ دے شولے بلند ایک باہیبت مستور بلند قامت مستور وقت وقت خیمے چ وجنا چاہ دیئے آدھے آگ اتنی تیز آئی جو بی بی خیمے چ نہیں ون سکتی آدھے میں ٹردہ ہویا قریب آیا میں پاس سے منہ کر کے میں آکھیا بی بی کوئی قیمتی مال رہ گئی تو چھوڑ دے آگ تیز ہے آدھے شرم و حیا دی ملکہ میں پاس سے منہ کر گیا عبد خدا دنیا دا مال نہیں میرے ویر حسین دا سجاد میں ویر نال وعدہ کیتا ہے میں آکھیا آئی ویر بہن جیندی ولی نہ ولی تیرا سجاد بچا کے لیا سا اجرکم اللہ ہے کر کے رو بڑا لے آدھے میں نچھے بلند شولے بی بی داخل ہوئی آدھے تھوڑی دیر گزری میں سمجھے جو چل گئی اسی آئے آدھے میری آنکھی نوے نہ منظر نہ دیکھا کہ ڈٹھم ہوا مستور ہے ایک 24 سالہ نو چاہی ودی ہے آدھی ودی ہے حسین آوے گتیں اکبر چایا بہن سجاد بچائی آمدی ہے اجرکم اللہ بس زیادی تول لدے ماں اوکھی تے ماں میں سوکھی گزر گئی رات یارہ محرم دا دے چھڑے ظالمہ تبل تے بگل اپنے نجس لاشے دفنائے لاشاں بچ گئیاں حسین دے پترہ دی آیاں تھی یارہ دیا
علی آکھیا محفوظہ ون پوچھا تساں اپنے نجس لاشے دفنا لین اساں بھیڑاں نو اجازت دیو اساں بھرا دفنیندیاں کدی سنی عزادار بھیڑ بھرا دے قاتل تو پوچھدی کھڑی ہوئے سانو اجازت دیو اساں بھرا دفنا لو ظالمی ہو جائے جواب دیتا ہے جو جگر پھٹتا ہے آدھے شیعہ روندے میں شیعہ مر کیوں نہیں ویندے آدھے ونجا اپنی آنکھ آزادی نو آپ جڑا ابن زیاد پروانہ لکھ کے بھیجے نا اس پروانے چ لکھی ہوئے خبردار جنازے مسلمانہ دے دفن ہوڑے نہ آئے میرا اللہ اتنی غریب ہو گئی ہے علی دی نہیں ملی اجازت نالیک بازار دے نالیک زیور مل گئے نے زیور پالے نے زیور نہیں پڑھ سکتا ترتیب وقت نہیں بے پلانے اٹھا کے بیٹھے عزادار بیٹھے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا بے پلانے اٹھتے علی دیاں شریف دیاں بیٹھے اٹھا عزادار بیٹھے ہو ایک خاکستری رنگ دا اٹھے جدا عجیب منظر آلیا ڈٹھے جنہی آنکھاں چنیر بے اٹھا دے کان نال منہ لا کے اپنی زبان وچ کوئی گل کرے دے آلیا دا منہ پھر گئے سید سجاد والے پاسے ادی سجاد وقت امام حیواناں دیاں بولیاں جان دے دسانا اے اٹھ میں اٹھا نال کیڑی گل کرے دے او شرفا سید سجاد رو کے آدن پھوپھی اماں نہیں سنجاتا تا نانے دی امت اجرکم اللہ باویں حیوان دے ساری معرفت رکھ دینا اے بے اٹھا نو آدھا پہ خیال کرائے انہ ظالمانو انعام دلالچ انعام دلالت سفر جو توانو یہ تیز دوڑاون واسطے تو آدھے تے کرے سن ظلم خبردار ظلم برداشت کر لوائے تیز نہ دوڑائے تو آدھے کانتے عام نہیں زہرا دیا دیا تے نوہ سوار اجرکم اللہ بس اللہ دارو ایک وین ممبر کی بلد حوالے ہو گئی سوار ٹر پہ کافلہ جدہ کافلہ ہے نا مقتلج بی بیاں سواریاں دے بان نے انتظار نہیں کی تھا عزادارو کھڑے اٹھن تو لے پہین علی دیاں دیاں تنوہ پڑا نالے اتھائی مکیسا کریں دن جو آلی آئی میں لتھی ہے جیویں عباس لتھائی میں آدھرانا نکیتا کر مکیسا عباس مردائی نالے شاہ سوارا اجرکم اللہ ہے کر کے رونا لے غازی گھوڑے تے چڑھ نہیں جان دے آئے نہ لہ نہیں جان دے آئے نا ایتا ایدیاں ودیاں پرددار ایک واری بابے دی شائیت باہر آئی او دوئی دفعہ زینہ بھرا مرا کے شام پھیوے دیئے اجرکم اللہ ہے کر کے رونا لے لاندیاں گئیں سواریوں تو لاشاں تے باندیاں گئیں ایک جملہ میں پردے جو بیٹھی ہوئیاں بہنا میں اسے دا پڑھنا چاہنا اے عام سرزمین نہیں شہیدان دے جنازے اپنے ہتھا نال جائے لے او شریفوں کے بہن دا بھرا مر بنے او بہن دور راندی ہوئے پادیاں کھیدہ مشہدہ ہے او جدہ بہنا بھرا دیا لاشاں تے آویں ہر کوئی یاد ہے ہاتھ ونجو غریب دی بہن آ گئی میں نوکر عزادار توڑیاں کھندہ مشہد ہے کوئی گھر نہیں جڑا موت خالی ہوئے اکھی نال جنازے اٹھی دے دچھنے ہر کوئی ہاتھ میں بھیڑا بھراواں میں جنازے سوہن دیا راج راج وین کریں دیا او شریفہ جنازے دا ٹیم ہو ونجے بھیڑا سوکھے جنازے نہیں دے دیا گھر دے خاندان دے بزرگ اٹھی دے نہیں سکے بھرا اٹھی دے آگے بھیڑاں دے سرہ دے ہاتھ رکھ دے او تسلیاں دے گیا دینا اللہ دی مرضی جنازہ چھوڑ جی حوصلے نال عزادار بیٹھے ہو توڑی آنکھیں دا مشہد ہے بڑا اوکھا بھیڑا نو بھراواں دے جنازے تو ہٹیں دیو بھیڑا گھر رو دیا رامیاں جنازے قبرستان دھروے دے خوش قسمت ساریاں بھیڑا وہ جنہاں نو بھراواں دے جنازے تو ظلم نال کوئی نہیں اٹھیں دا او شریف ایک بھیڑائی جڑی احرام حرام او بھرا دی لاش تے آئی عام بھین نائی زینب جئی بھین حسین جیا بھرا
آئی حسین کفن کوئی نہیں پایا حسین دی لاش پچھراں بدے آلیہ دے ہاتھ پسے کر دیلا علماء فرمائیں دیلا حرکاں تے کونیاں نال زینب پتھر ہٹائلا او پھرا دے چہرے دی عاشق بھیڑ آئی جدا پتھر ہٹے نو پھرا دا چہرہ گلے دی آئی او چہرہ میں لگیا کٹیوں ہوئیاں رگاں تے نگاہ بھئیے ایک رات پچھ وچھڑی بھیڑ پچھ دی کھڑی ہے کٹھا راہ خدا میرے نال بول او حسین تو ہے او نانے دی مہر دا سوار حسین جی حوصلے نال دھیاں دے پردے ہو میں آدھا حسین کو زینب پوچھ دی کھڑی ہے حسین تو ہے کٹیوں یہ رگائیں جو آواز آئی ہو سی اماں دی جائی میرے کول تا پوچھ دی کھڑی جو حسین تو ہے اور زینب میں نوئی دسنا بغیر چادر دے آلیا تو ہے اجرو کمل اللہ آخری جملے ممبر قبلہ دے حوالے اج اللہ شانت باندیاں ودیاں ظالم آدن سجاد پردے دارانو آنکھ جلدی کرو لاشاں چھوڑو اسے تو چپ کر کے بڑیاں دادیاں اٹھن لگ گئی یہ کو جا دیا میرا اللہ سادہ کیڑا قصور او پھرا عیسیٰ دے مارے گئے روانی کوئی نہیں دے اجروں کو ملل ساری بیویاں اٹھیاں ایک بیوی ہے جیڑی نہیں اٹھی کر سوالو کیڑی بیوی ہے او حسین دے سینے دا طویل سکینہ نہیں اٹھی اسے تو ایک ظالم ودھایا اس سر تے ہاتھ نہیں رکھا اس ظلم دا تماچا مارا آدھے بچی جلدی کر لاش چھوڑ آدھی مار تلے آئی اور پیو دی لاش دے محور دے عالم آدھے جنگا لے کے کرے سے سن سو جواب آدھی کلشن لگے ویسے میں کہیں چہرہ ہے تے لگی ویسا ابو ذر غفاری دی دیوان کوئی کافلہ نہ پیا اسی او دی منت کر کے اکسا ملت لا میرے بابے دی لاش دفنا او میں مدینے آلے حسین دی